واسطے محافظ دوویں بچے آ گئے پوچھ دینے ابو جال کیڑا ہے سنیا ساڑے ماہی دیاں گستاخیاں کردا ہے نکے نکے بچے نے ابو جال نو لٹا کے اینا ماریا کڑ ملے مرن دے قریب آ گیا نوجوانوں بچے دوڑ گئے حضرت بلال حبشی ابو جال دے قریب تو گزرے او آدم ہوا پہ آئے حضرت بلال دے والا تو پکڑ کے تھپڑ مارے آؤ تھپڑ مار کے فرمان لگے مکے بڑا مار دارے ہیں آج مار کے وقا بڑا چوکری بنیا پھر داس حضرت بلال ابو جال دے منہ تے تھپڑ مارے آؤ کہنے لگا انج نہ مارو ایکو بری مار دیو انج ذلیل کر کے نہ مارو کوئی تلوار دوار کی دودی کردن جدا کر دی تھی نوجوانوں صحابہ فرماد نے عجیب منظر ویکھی جا رہے ہیں کافران دے 70 سردار مارے گئے 70 قیدی بن گئے کافران دیاں جڑائیں اکھڑ گئیاں کافر مکے بل دوڑ دینے صحابہ پیچھے دوڑ کے پہ مار دینے کافر مکے بل دوڑی جا رہے صحابہ پیچھے دوڑ کے ماری جا رہے 70 کافران دے سردار مارے گئے 70 گرفتار ہو گئے ان مولا علی دا مرید سبحان اللہ آکھے گا جدو میں جملہ پورا کریں گا نوجوانوں سنی ماما دے پتروں 70 مارے گئے 70 گرفتار او جڑے 70 مارے گئے اونا جو 35 کلے علی نے مارے عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے او حیدر کہندا اے ہن بولو حیدر جیڑا عشق دے پینڈے پیندا اے او حیدر کہندا اے او منزل تے جاؤ پہنچ دائے جنوں مل گیا رستہ حیدر دا جملہ دوبارہ بولنا سارے سنیاں دے کلیجے ٹھر جان بدر دے میدان چ 70 کافران دے سردار مارے گئے 70 قیدی ہوئے او جڑے 70 مارے گئے انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن پر گل ایتھے مکی نہیں جدو نبی کریم علیہ السلام میدان بدر وچ آئے نا تے جنگ تو ایک دن پہلے حضور بدر دے میدان وچ گئے تے اپنے ہاتھ وچ چھڑی مبارک لے کے نا سید عالم ایسا کر کے ایک گول دائرہ لگاندے اور اس گول دائرے دے متعلق حضور فرما دے دینے کل ایتھے فلاں کافر مرے گا کل آن والا کل پھر ایک اور دائرہ لگا کے فرما دینے کل ایتھے فلاں کافر مرے گا پھر ایک اور دائرہ لگا کے فرما دینے کل ایتھے فلاں کافر مرے گا
ایک دن پہلے نبی کریم نے دائرے لگا دیتے جدو بدر دی شام ہوئی نا تے صحابہ فرماندے نے اگلے دن شام نو جدو جنگ ختم ہوئی تے اساں جا کے ویکھیا جتھے جتھے کملی والے نے جدہ جدہ دائرہ لگایا نہ کوئی 1 انچ ادھر ہو کے مریا تے نہ کوئی 1 انچ ادھر ہو کے مریا. میں نے سچی دسیو پھر علم غیب ہور کینوں آکھ دے بھئی سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ایک دن پہلے ہی رسول نے نشان لگا کے دس دیتا اتھے فلاں کافر مرے گا اتھے او ہی مریا. نہ اینو علم غیب نہیں آکھ دے تے ہور کینوں پھر آکھ دے. ایک دن پہلے میرے نبی دس دیتا موت حیات دا تے رب نو پتہ ہے نا. رب دے بغیر تے حکم دے نہ کوئی مار سکدا نہ کوئی زندہ کر سکدا پر رسول نے ایک دن پہلے نشان لگا کے دس دیتا اتھے فلاں کافر کل مرے گا اتھے ہی مریا اتھے ہی مریا. حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں کافرہ دے بڑے بڑے سردار جنہ چ ابو جہل بھی شامل ہیں فرماتے ہیں کہ اساں پاؤں تو پکڑ کے تے گسیٹ کے انہوں نے ذلیل کر کے تے بدر تے کنویں چ سٹے گا. صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین نے بدر دے میدان چ بڑے نظارے ویکھے حضور دے معجزات ویکھے. تلوار ٹوٹ گئی نبی کریم کو لاگے آکھیا تلوار ٹوٹ گئی. میرے نبی کھجور دی ٹہنی پکڑا کے فرمایا جاؤ لڑو. صحابی فرماتے نے کھجور دی ٹہنی لے کے میں گیا تے آپ فرماتے نے کہ جدو حضور نے پکڑائی سی ادو کھجور دی ٹہنی سی جدو میں لڑیا سا ادو تلوار سی.